بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم. میں آیا تاں جو پجو ہوسٹ ہی دوست زویب کچھ تاں ریسٹریام جو یوٹیوب چینل زویب علی ولاگز. سو اج ماں ولاگ کیا تو سندھی میں ان جی ایک وجہ ہے. سو ماں ونیا تو ایمل مہڑ منجو دوست اچے تو کامریڈ فرحان علی کوسو کنڈیارو ماں ویندا سی ایمل اسا ایکڑی سندھ جی وڈی ائی عظیم نیاڻی امے رباب چانڈیو سا ملاقات لے مہڑ. سو شروع تا کیو ولاگ کے ائی پہرا منجا دوست ایندا تے دادو بائی پاس تے ماں اس تے ویندم بائی پاس تے اتا انن سا ملاقات کرے سدھو ویندا دی مہڑ. سو تاں کے ولاگ سجو مکمل ولاگ ڈیکھاریندا. شروع تا کیو اجو ولاگ. السلام علیکم بھائی. خوش آیا ہو السلام علیکم. السلام علیکم بھائی. خوش آیا ہو کے رکھ. فائنلی اسیں پہنچی چکا ہوں مہڑ. ائیں جو بار مجھے دوست فرحان علی جے کرے ہی ماں جو بار آیا ہوں. ائیں فرحان علی ادی کے اجرک پیش کندو. سو اگتے ہلاں I can feel it, I can feel it.
यो अज व्लॉग मिलूंदा बे के व्लॉग में तेस तई पंजे होस्ट दोस्त जो कुछ के इजाजत साथ सलामत सिंध सलामत अल्लाह हाफिज़।